اوہدی نوک پلک سنوارنی اے تے فیر اوہنوں پڑھنا اے۔ ایہہ دور جاہلیت وچ جدوں ایہہ سبع المعلقات جیہڑے نا درس نظامی وچ وی پڑھائے جاندے نیں، سی ایس ایس دے وی عربی اگر کسے رکھی ہووے تاں اوہدے وچ وی پڑھائے جاندے نیں۔ ایہہ ست قصیدے ہن جیہڑے خانہ کعبہ دی دیوار دے اُتے لٹکائے گئے ہن تے بعد وچ اوسے پیٹرن دے اُتے جدوں سورہ کوثر نازل ہوئی تے اللہ کریم نے محبوب کریم علیہ الصلوٰۃ والسلام نوں فرمایا بھئی ایہنوں لکھ کے ہن خانہ کعبے دی دیوار دے نال لٹکا چھڈ۔ تے انہاں ساریاں، اوہ شاعر کی کردے ہن؟ سارا سال ہک قصیدہ لکھدے ہن۔ اوتھے سوق عکاظ ہوندا ای عربی دا، ساری دنیا جدوں حج واسطے آندی آہی، اوتھے مشاعرہ ہوندا ای، مشاعرے دے وچ اوہ پڑھدے ہن، جیہدا قصیدہ نمبر 1 ہوندا ای، اوہ فیر اگے سارا سال خانہ کعبے دی دیوار دے نال لٹکیا رہندا ای۔ لوک آندے ہن، پڑھدے ہن، بھئی یار ایہہ نابغہ زیبانی دا اے، ایہہ امرؤ القیس دا اے، ایہہ زہیر بن ابی سلمیٰ دا اے۔ اس واسطے ہن ماہر ہوراں نے ایہہ روٹین اپنی بنا لئی اے بھئی ہک شے لکھنی اے، اوہنوں سوہنا لکھنا اے، اوہدی نوک پلک سنوارنی اے۔ اس واسطے تسی ویکھو بھئی کوئی جے 45 اک سال عمر اے نا ماہر الطاف دی، تاں 45 اک ای دوہڑے نیں، 46 اوہدا کوئی نہیں۔ ٹھیک اے نا جی؟ تے اوہ فیر جدوں شروع کردا اے نا، اوہ پہلی لائن بولدا اے تے اگلیاں ترے ای جیہڑے مصرعے نیں اوہ مارکے نوں یاد ہوندے نیں۔ ٹھیک اے؟ تے میرا کیونکہ پنجابی نال میرا جینوئن، اللہ گواہ اے، ایہہ ماہر ہوری کول بیٹھے نیں سامنے، میں انہاں نوں آکھیا جی میں 9 وجے رائٹ اوتھے ہونا اے تے 9:15 وجے اوپننگ کر کے تے میں اوتھوں نکل جانا اے، کیونکہ میں میٹنگ تے اپنا، ایہہ کمٹمنٹ ہوئی آہی جی ایویں۔ تے ہن ایس ویلے تقریباً 1:45 ہو گئے نیں، تے ایس ویلے تاں میں نکلاں وی سہی تاں شاید میں لاہور نہ اپڑ سکاں میٹنگ دے ٹائم تے۔ لہٰذا ہن اگلا جتنا مشاعرہ چلنا اے، میں تہاڈے وچ ای بیٹھا ہاں۔ ایہہ پوائنٹ کوئی دو چار میں لکھے ہوئے نیں، ایہدے تے موٹی موٹی گل کر لواں۔ بھئی جیہڑی عاقب توں ایہہ گل کیتی اے، ایہہ مصرع میں تیتھوں لکھایا اے اخیرلا، اوہ گل مینوں اس توں یاد آ گئی تے تاں میں تیرے توں لکھایا۔ بھئی عاقب، شعر کتھائیں گمراہ وی کر دیندے نیں، شاعر دی ہر گل الہامی نہیں ہوندی۔ رحمان صحرائی دا اوہ مشاعرہ ہوندا پیا ای سالانہ جیہڑا اوہ کرویندے نیں صحرائی صاحب دے جاون توں بعد، تے اوتھے ماہر ہوراں فرمایا ای بھئی کوڑ دا ثواب کدی نہیں اپڑیا۔ تہانوں اگر یاد ہووے تاں، ٹھیک اے۔ اوہ سارے تعریفاں کردے پئے نا رحمان صحرائی صاحب دیاں، تے اوہ ماہر ہوری آئے تے انہاں آکھیا بھئی یار کوڑ دا ثواب کدی نہیں اپڑیا، کیونکہ آخری عمر وچ فیر ماہر ہوری تہانوں پتہ اے اوہ ہور طبیعت تے مزاج دے ہو گئے ہن۔ تے میزبان دی مجبوری ایہہ ہوندی اے بھئی مہمان دی اوہنوں ہر گل ساہنی پیندی اے جی۔ تے شروع وچ اک شعر پڑھیا گیا اے، میں بیسیکلی بنیادی طور تے اندروں مولوی آدمی ہاں، تے اوہ تہاڈی اجازت دے نال بھئی الہامی کائی نہیں گل ہوندی۔ اوہ جیہڑا ساجرے تسی بلھے والا شعر اک پڑھیا نا جی، بھئی بلھے جا کے محشر وچ آکھنا اے بھئی ایہہ پنجابی بولدا ای تے ایہنوں چھڈ دیو۔ تے مہربانی کرو، ایہو جیہے شعراں توں درگزر کیتا کرو۔ ٹھیک اے، پنجابی ساڈا مان اے، ساڈی ماں بولی اے، پر اوہنوں جیہڑے اوہ عاقب نے گل کیتی اے نا، الہامی نہ سمجھ لو۔ بھئی ٹھیک اے، پنجابی کوئی بولدا ہویا تے مڑ گل اوہ جیہی ہو گئی، اوس پچھیا بھئی تیرا ناں کی اے؟ تے اس آکھیا میں فلانے دا دھوبی ہاں۔ اس پاسے وی نہ لے کے جاؤ۔ بالکل جینوئنلی ساڈی زبان اے، ساڈی ماں بولی اے، اس نال سانوں پیار وی ہونا چاہیدا اے۔ پر جیویں اوہ وڈیاں استاد شعراء نے فرمایا نا بھئی کوڑ دا ثواب کوئی نہیں ہوندا، شعراء نوں اس پاسے وی توجہ ضرور دیونی چاہیدی اے بھئی یار جیہڑی بندی جڑدی کوئی گل اے نا، اوہ بندہ کر لے، زیادہ گمراہی والے پاسے وی نہیں جانا چاہیدا اوہنوں۔ باقی جیہڑی پرنسپل صاحب نے حکم دتے نیں، دو گزارشات میریاں پرنسپل صاحب دے نال ہن۔ بھئی ہک تاں ایہہ جیہڑا رومال میری دھی نے ایتھوں مینوں بنا کے دتا اے، میرا پتر تیری بڑی مہربانی۔ تے میں جینوئنلی پرنسپل صاحب نوں گزارش کرساں بھئی ایہنوں فریم کرا کے نا جی، تے تھلے بچی دا ناں لکھ کے بھئی فلانے نے دتا ای تے ایہہ مینوں لاہور پہنچا دیویا اے۔ ایہہ انشاءاللہ ایہہ اس آکھیا نا جی، ڈولی چڑھن میری مجبوری آہی، پر اوکھے ذہن توں لہسو۔ ہاں۔ تے اگے وانگوں میرے اکھاڑیاں تے تسی بہسو یا نہ بہسو۔ اسے منکھ توں میرے شہر دے وچ ابرار بھاویں نہ آسو، پر میری من جاؤ قبر دے ایریاں توڑی میرے دل وچ وسدے رہسو۔ تے میرا پتر، ایہہ میرا تیرے نال وعدہ رہیا بھئی ایہہ قبر دے ایریاں تائیں میرے گھر وچ تیرا رومال میرا پتر لگا رہسی انشاءاللہ۔ ہاں۔ تے انعام جیہڑا ہوندا اے جی، اوہ بالکل it's not a monetary thing۔ انعام، میں تھوڑا جیہا انگریزی مڑ ساڈی کیونکہ دفتری زبان ہوئی، تے مانیٹری جدوں وی تہانوں کوئی انعام ملدا اے، اوہ اس چیز دی کدی وی رہنمائی نہیں کر سکدا جس محبت نال اوہ کوئی چیز دتی جاندی اے۔ لہذا پتر، جیہڑا تیرا انعام اے، اوہ میں پرنسپل صاحب دے حوالے کر دیساں تے اوہ بعد وچ تہانوں جیہڑا اے او دے چھڈسن، تہانوں مل جاسی، تہانوں وی۔ تے بھٹو جپے ول جی مشاعرہ ہوندا پیا ای، تسی میزبان آہے، مطلب اناؤنسر آہے، تے مہر ہوری بیٹھے ہن۔ میری اس ویلے پوسٹنگ آہی ایڈیشنل ڈپٹی کمشنر لاڑکانہ۔ یار، اک مہربانی کریا ہے میزبان دی، جیویں مجبوری ہوندی ہے نا جی، تھوڑا جیہا تعاون کریا۔ میں چھڈ دینا مائیک، پر تھوڑا جیہا تعاون کریا جی، پلیز۔ ہاں، ایہہ مہربانی فرمایا۔ مہر ہوریاں جی، میں لاڑکانے توں آیا، بھٹو مینوں سدے ہویا ہی۔ لاڑکانے توں میں مشاعرہ سنن آیا۔ ہن جیویں مشاعرے دا اک طریقہ کار ہوندا ہے، پہلے جونیئر شعراء ہوندے نیں، فیر استاد شعراء ہوندے نیں، آخر تے فیر تسی جیہڑا ٹاپ آف the line شاعر ہوندا ہے، اس نے آونا ہوندا ہے۔ مہر ہوراں دی جدوں واری آئی نا جی، تے میں اک نکی جیہی ایویں گل کیتی، میں کہیا جی میں آیا لاڑکانے توں، تے صبح دے 4 وج گئے نیں، تے اساں تاں، میں آکھیا، ہن تہانوں دوپہراں تائیں سننا ہے۔ بھئی ساری رات جو تہاڈا انتظار کیتا ہے، استاد شاعر ہن تے ہن او کر۔ اس آکھیا، جپا صاحب، گل ایہہ بھئی تسی ہویا ہے لوے، اس ویلے میں لوا ہوندا ہم، چلو ہن نہیں، تسی ہویا ہے لوے، چھوہر ہویا ہے، تہاڈا ہن خون ہے۔ تے آئے اج میرا چن مشاعرہ پڑھدا پیا تے ہن 15 دینہہ تک کم از کم منجی تے پیا رہنا جو ساری رات جاگدے رہے آں۔ مینوں یاد ہے جی گل، ویکھو نا جی، میں اس گلوں ہن مینوں ایہہ دسو پرنسپل صاحب، بھئی ایڈی ٹھڈ ہے جیہڑی مینوں لسی پیوائی نے، ہن 15 اک دیہاڑے تاں میرے جوڑ ہی نہیں سی۔ ٹھیک ہے، ثقافت اپنی جگہ تے موجود ہے، پر بندے دی عمر نوں ہی کجھ ویکھیا کرو۔ ٹھیک ہے، بہرحال او تہاڈی محبت ہے، تہاڈا پیار ہے۔ میرا پتر، تہاڈا وی جیہڑا انعام ہے، او میں پرنسپل صاحب دے حوالے کر چھڈساں۔ تے مینوں امید ہے جی بھئی ایہہ جیہڑا کم ہائی، ایہہ میری دھی رانی واسطے انڈر ڈیوریس نہ ہی، ایہہ والنٹریلی اس کیتا ہے، کیونکہ سچی گل ہے، تھوڑا جیہا میں اک واری ہلیاں، پر جے او ساڈی دھی اپنی مرضی نال ایہہ کیتا ہے تاں فیر ٹھیک ہے، ثقافت سمجھ کے۔ تے جے تہاڈے ولوں کسے بندے آکھیا بھئی نہیں، ایہہ لازمی کرنا ہے، تاں فیر میری گزارش ہے بھئی ایہنوں اگلی واری جیہڑا وی کوئی آوے نہ کریا ہے۔ اگر کوئی ساڈی دھی خوشی نال کرنا چاہے، بھئی ساڈی ایہہ ثقافت ہے، میرے واسطے او دھی دی حیثیت وچ ہی ہے۔ ٹھیک ہے جی۔ میں عرض کرن دا مقصد ایہہ جو میزبان دی مجبوری ہوندی ہے جو اس مہمان دی ہر گل سننی ہے، تے ایہہ میزبان دا ظرف وی ہوندا ہے بھئی او سن کے مڑ پچا وی لیندا ہے۔ تے مہمان میرے ورگے بے وجہ کے وی ہوندے نیں بھئی جیہڑی آئی او دھک دتی۔ پر رولا ایہہ ہے بھئی جیہڑی چیز بندے نوں سمجھ اچ آوے تے او مڑ کر نہ سکے۔ اللہ دے رسول علیہ السلام نے فرمایا، اگر کوئی چیز تسی غلط ویہندے ہو تے اوہنوں اپنے ہتھ نال روکو، اگر ہتھ نال، فإن لم يستطع فبلسانه، اگر تسی ہتھ نال نہیں اوہنوں روک سکدے فیر اپنی زبان نال، فإن لم يستطع فبقلبه، اوہدا وی تے فیر توں اپنے دل نال، وذلك أضعف الإيمان۔ میں کیونکہ مولوی آں تے فیر تہانوں حدیث سنا چھڈی اس واسطے، فیر او دل وچ برا جانے۔ مینوں تھوڑی جیہی ایہہ فیلنگ آئی، اس واسطے میں اظہار کر دتا ہے۔ اگر تہانوں برا لگا ہووے تے میں اوہدی معذرت چاہنا تہاڈے کول۔ جیہڑیاں تہاڈیاں گزارشات ہن جی، ڈاکٹر فیصل جپے دی کتاب نوں اللہ گواہ ہے، اس واسطے نہیں بھئی میری برادری ہے۔ ڈاکٹر فیصل جپے دی CSS دی پنجابی دی کتاب، خدا دی قسم ہے، میں او پڑھ کے تے 87 نمبر لئے۔ جس دا جو کریڈٹ ہے، اوہنوں دینا چاہیدا ہے۔ میرے کولوں اج وی کوئی پچھدا ہے نا، اج وی کوئی، بھئی یار CSS دی پنجابی دی کتاب رکھنی ہے، تے میں ڈاکٹر فیصل جپے دی، میں ایہنوں CSS دی پنجابی دی بائبل آہنا۔ جینوئنلی، جدوں وی تہانوں کوئی موقع ملے، ضرور پڑھیا ہے۔ تے